کلمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نبوت دا چوتھا سال حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کلمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے موجود نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے چچا کھجور دی چٹائی دے حضرت عثمان نو لپیٹ کے تے دھونی دے دے نے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ دی ماں جس وقت پتہ چلے ہے کہ میرے بیٹے نے کلمہ پڑھ لیا ہے مسلمان ہو گیا ہے تے ماں نے دھمکی لا دیتی ہے بیٹا یا تے میرے گھروں نکل جا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ کھانا پینی بند کر دیتا گیا ہے گھروں پہ دخل کر دیتا گیا کہنے لگے یا تے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کا کلمہ چھڑ دے یا پھر گھر داخل نہیں ہونا ہے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ ناز و نام دے پڑھنے والے نے مالدار ماں باپ دا بیٹا ہے مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ مالدار ماں باپ دا بیٹا ہے اے ناز و نام دے پڑھنے والے سن جس وقت چند دن بھوکیاں تسیاں گزرے انہاں دے جسم دی جلد انج کڑ گئی ہے انج جس طرح سانپ اپنی پونجھ اتار دیتا ہے لیکن قربان جاواں